بسم اللہ الرحمن الرحیم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی اشرف الانبیاء والمرسلین۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ یا ایہا الذین آمنوا اطیعوا اللہ واطیعوا الرسول۔ خدا نے جگ تے نہیں بنایا میرے نبی دی مثال کوئی، خدا نے جگ تے نہیں بنایا میرے نبی دی مثال کوئی، نہ اس تو ودیا کسے دی صورت، نہ اس تو ودیا کسے دی صورت، نہ اس تو ود کے جمال کوئی، خدا نے جگ تے نہیں بنایا میرے نبی دی مثال کوئی۔ واجب الاحترام سامعین محترم، جو آیت مبارکہ تو صحابہ دے سامنے تلاوت کیتی ہے، اس آیت دے اندر اللہ رب العالمین نے ایمان والیاں نو مخاطب فرمایا اور حکم ایمان والیاں نو دیتا ہے۔ تے اسی الحمدللہ جتنے بھی اللہ دے گھر دے اندر آئے ہیں، اسی الحمدللہ ایمان والے ہیں۔ گویا کہ اللہ نے ایک حکم سانو فرمایا ہے، وہ حکم کی ہے، آؤ حکم سنو۔ رب العالمین نے اپنے قرآن دے اندر فرمایا، یا ایوہ الذین آمنوا اطیعوا اللہ و اطیعوا اے ایمان والے ہو، اپنے آپنو مومن کہلان والے ہو، اتباع کرنی ہے اللہ دی اور اتباع کرنی ہے اس دے رسول دی۔ دنیا اور آخرت دے اندر ہر بندہ چاہتا ہے میں کامیاب ہو جاواں، میں کامران ہو جاواں، تے کامیابی اسی کی دے اندر تلاش کرنے ہیں، اسی سمجھنے ہیں کہ مال بنا لے ہیں، کوٹیاں تے مربیاں دے مالک بن گئے ہیں، بڑے تو بڑے عہدیاں تے پہنچ گئے ہیں، کیا اسی کامیاب ہو گئے ہیں؟ اللہ جی تسی فرما دے ہو مال کٹھا کرنا، بڑے تو بڑے عہدیاں تے پہنچ جانا، کوٹیاں تے مربیاں دا مالک بن جانا، ایدہ نام ہی کامیابی ہے۔ میرے رب العالمین فرمان دینے او میرا کملہ بندہ، کن چیزاں دے اندر اپنی کامیابی سمجھ لئی ہو، اصل دے اندر ایدہ نام کامیابی نہیں۔ اللہ جی تسی فرما دے ہو کامیابی کی دے اندر ہے۔ رب العالمین دے قرآن نے دسے ہے وَمَن يُطِعِ اللَّهَ وَرَسُولَهُ فَقَدْ فَازَ فَوْزًا عَظِيمًا۔ جنہیں اللہ اور اس دے رسول دے اتباع و فرما برداری کر لئیے او کوئی بندہ کامیاب ہے، دنیا دے اندر بھی کامیاب تے آخرت دے اندر بھی کامیاب ہے۔ اللہ دنیا دے اندر بھی عزتاں نال نوازے گا، اللہ آخرت نو بھی شانہ عطا فرما دے گا۔ نبی علیہ السلام دی فرما برداری کرانگے، آمینہ دے در یتیم علیہ السلام دے آنکھیں لگانگے تے فیدے کی ملنے نے؟ آؤ فیدے سنو تے اپنی گفتگو مکمل کران۔ حضرت استاد محترم خطیب پاکستان حضرت مولانا منظور احمد صاحب دعا کرو اللہ استاد محترم نو صحت ایمان والی لمبی زندگی عطا فرمائے۔ انشاءاللہ بڑا جاندار شاندار اور انشاءاللہ طریقی خطاب ہونا ہے۔ آؤ فیدے سنو، نبی علیہ السلام دی اتباع و فرما برداری کرن دے نال اللہ فیدے کی عطا فرمائے گا۔ رب العالمین نے اپنے قرآن دے اندر اعلان فرما دیتا ہے، فرمایا وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ
وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِم مِّنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَٰئِكَ رفیقا۔ اے دنیا جہان دے ہو لوگو، دنیا دے اندر رہ کے اگر اللہ اور اس دے رسول دی فرما برداری کرو گے، دنیا چھڑ کے میرے کول آؤ گے، میں قیامت والے دن جنت دے اندر تانوں نبیاں دا ساتھ عطا فرما دیاں گا۔ اللہ نبیان دا ساتھ عطا فرمانگے، صدیقین دا ساتھ عطا فرمانگے، شہداء دا ساتھ عطا فرمانگے، صالحین تے نیک لوگاں دا ساتھ عطا فرمانگے۔ اور یہ ساتھ کتنا ہی اچھا ہے اور یہ کتنا ہی پیارا ساتھ ہوئے گا۔ اللہ اکبر اللہ، یہ ساتھ ملنے کی دونے جدو آمینہ دے لال علیہ السلام دی فرما برداری کرانگے، آپ دی ہر سنت دے نال محبت کرانگے، آپ دی سیرت نو اپناوانگے، آپ دی صورت نو اپناواں گے، اور کی فائدے نے؟ اور قرآن دا ایک اور مقام سنو، رب العالمین نے دوسرے مقام دے اندر دو فائدے دسے نے، فرمایا قُلْ إِن كُنْتُمْ تُحِبُّونَ اللَّهَ فَاتَّبِعُونِي يُحْبِبْكُمُ اللَّهُ وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ وَاللَّهُ غَفُورٌ رحیم۔ اے میرے محبوبہ اپنی امت والے انہوں کہہ دے ہو، اگر تسی چاندے دے اللہ ساڑھے نال محبت کرے، اللہ ساڑھے نال پیار کرے تے کرنا کی ہے؟ فَاتَّبِعُونِی، میری اتباع کرنی ہے، میری فرما برداری کرنی ہے، تے میں اللہ پھر انعام کی دیاں گا، یُحْبِبُکُمُ اللہ۔ اللہ فرماندے نے میں رب تو اڈے نال محبت کرانگا، میں اللہ تو اڈے نال پیار کرانگا۔ اور بونگی کلیاں تے باسیو، اردہ گرد تو آن والے ہو، کتاب و سنت دے ہو، پروانے ہو، ایتے ساٹی دوستی کسے عام انسان دے نال، چودری نمبر دار دے نال، ایم پی اے ایم این دے نال ہوئے، او دا تعلق جناب کسے سیاسی لیڈر دے نال ہوئے، او دی اڈی زمین تے نہیں ٹک دی، او لوکاں نو دستا پھر دے جناب فلاں سردار دے نال میرا تعلق ہے، فلاں ایم پی ایم این دے نال میری دوستی ہے، فلاں سیاسی لیڈر میرے نال محبت تے پیار کر دے، او ایدہ تعلق عام انسان نال، عام انسان دے نال محبت کر دے، اے لوکاں نو دستا پھر دے، اے دی اڈی زمین تے نہیں ٹک دی، او دی عظمت دے کیا کہنے، شان دے کیا کہنے، او جیدے نال محبت کر دے تے خود عرش والا خدا کر دائے۔ سبحان اللہ، اللہ دی محبت کدوں ملے گی؟ جدوں نبی علیہ السلام دی فرما برداری کرانگے، فرمایا فَاتَّبِعُونِی، میرے پیغمبر دی فرما برداری کرو گے، میں اللہ محبت کرانگا۔ دوسرا فائدہ وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ وَاللَّهُ غَفُورٌ رحیم۔ اللہ فرماندے نے میں تو اڈے گناہوں نو معاف فرما دیاں گا۔ اللہ غفور بھی نے، اللہ رحیم بھی نے۔ چھڑ دیو دنیا دی پرواہ کرنا، ماں جانتی ہے تے جائے، باپ چھڑ دے تے چھڑ جائے، بہنا بھائی چھڑ دینے تے چھڑ جان، برادری قربان ہون دیے تے ہو جائے، بڑے تو بڑے عہدے جان دینے تے جان، مال جان دے تے چلا جائے، نہ رب دا قرآن جائے، نہ آمینہ دلال علیہ السلام دا فرمان جائے۔ آؤ آخر دے اندر محبت پیار دا پیغام دے جاواں، نبی علیہ السلام دے نال اتباع کرنی ہے، آپ دے نال محبت پیار کرنا ہے۔ اوہ میں تنوار دیواں تے منوار دیواں۔ یزدانی شہید رحمت اللہ علیہ، اللہ انہاں دی قبر تے کروڑا رحمتہ نازل فرمائے، بڑی محبت تے پیار نال پڑھ دے سن۔ میں تنوار دیواں تے منوار دیواں، مدینے دے جنتوں میں چنوار دیواں، میں اولاد پہ